جس کا نام حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ، آپ خود اپنا حال بیان کر دیا نے، کہہ دیا نے جس سال میں مکے گئی، آپ فرما دیا نے میرا حال ایسی کمزوری دی وجہ تو، کات سالی دی وجہ تو جسم دے اندر اتنی کمزوری آ گئی، جسم نہ کمزور ہو گیا، کات سالی دی وجہ تو آپ فرما دیا نے میرے پستان دے اندر دودھ خشک ہو گیا، میرے ہاں ایک بچہ بھی سی تے پستان دے اندر دودھ دا ایک قطرہ موجود نہیں، بچہ ساری ساری رات روندا بلکدا، اسی میاں بیوی ایک لمحہ نہیں سے سو سکدے، اور میرے ہاں ایک گدی سی جڑی اتنی کمزور اور لاغر سی کہ میرے نال دیاں عورتاں جس وقت چلیاں تے انہاں نوں کھلو کے لک کے ساڈا انتظار کرنا پیندا، آپ فرماندیاں نے حالات سن کہ او میرے نال دیاں دائیاں، میرے نال دیاں خواتین نہ اگے جا سکدیاں سن، نہ میری گدی اتنی مضبوط سی کہ انہاں دے نال مل سکے، آپ فرماندیاں نے ایک ساڈے کول اونٹنی سی جندیاں تھنا دے اندر بھی دودھ خشک ہو گیا سی، اس امید تے جی رہے سا کہ اللہ اپنی رحمت دی بارش برسائے گا، اللہ رحمت بھیجے گا، زمین سبزہ اگائے گی، اللہ رب العزت اس بارش کے ذریعے سانوں بھی اندیاں رحمتاں دا حصہ مل جائے گا، ایک کات سالی ٹل جائے گی، اس دی کمزوری، اس دا لاغر پن دا نقشہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھ سناخا شاعر پنجاب و پاکستان نے نقشہ کشی کی تھی کہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ نے جو اپنا حال بیان کیتا ہے، انہوں نے شعران دے اندر پرویا، اپنے شعران دے اندر ترجمانی کر دیا ہویا، کہندہ ہے کدی اٹھ دی سی کدی بیندی سی، او ڈگ دی ڈھیندی رہندی سی، انہوں کول نہ کوئی بٹھاندا سی، انہوں نال نہ کوئی رلاندا سی، ان دی لنگ دی کیویں دہاڑی سی، ان دی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی تے جڑی مائی سی، ان دا نام حلیمہ دائی سی، سب تو پچھے مکے آئی سی، پچھوں آ کے او پشتائی سی، انہیں ہر بوا کھڑکایا سی، پر خیر کسے نہ پایا سی، حال جدا سی، آپ فرما دیا نے میں بدری طور تے کمزور سا، میرے پھٹے پرانے کپڑے سن، میں جس دروازے تے جاندی قریش مکہ دے روسائے مکہ دے جس دروازے تے جاندی
میرا حال ویکھ کے مینوں بچے تو انکار کر دتا جاندا تے شاعر نے ترجمہ نہیں کیتی انہیں ہر دروازہ ہر بوا کھڑکایا سی انہوں خیر کسے نہ پایا سی او جدوں سارے پاسیوں رہ گئی سرکار دے بوئے بہ گئی جدوں سارے پاسیوں رہ گئی سرکار دے بوئے جدوں تمام مکے والیاں نے ٹھکرا دیتا تمام مکے والیاں نے ماڑی سمجھ کے کمزور سمجھ کے اپنے بچے دین تو انکار کیتا تے سارا مکہ گم گما کے آ کے میرے کریم آقا دے دروازے تے بہ گئی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے دروازے تے آ کے بہ گئی انہوں او بوا جڑیا جتوں خالی نہ کوئی مڑیا اے سرکار دے در تے آ کے بہ گئی اور اے دارے ہوئے اے آستانہ ہوئے جتھے جو بھی آیا دردی آیا اپنے دکھ لے کے آیا دکھ مٹا کے گیا ہے کوئی غم خار آیا غم مٹ گئے کوئی روندہ آیا ہسدا واپس گیا ہے بلکہ انسان تے انسان رہے میرے آقا دی بارگاہ دے اندر جانور بھی آئے خالی نہیں مڑے جانور بھی آئے تے میرے کریم آقا نے انہوں نے بھی خالی نہیں موڑے انہوں نے آرزوئاں بھی میرے کریم آقا نے پوریاں کیتیاں تے ظہوری صاحب فرما دینے انہوں او بوا جڑیا جتوں خالی نہ کوئی مڑیا بڑی تھکی تے بڑی ماندی بوے وال تک دی جاندی جدو کوئی آدمی ہر پاسیوں مایوس ہو جائے ہر پاسیوں تھک جائے پھر آخر کار ہر بندے دی تجسس ہر بندے دی نگاہ ہر بندے دی جھولی اس رب دے اگے پھیلائی جاندی ہے اے مائی جدو سارے پاسیوں تھک گئی ہے تے اللہ کریم دے محبوب دے دروازے تے آ گئی ہے ہر بالکل تھکی ماندی بڑی تھکی ہے بڑی ماندی ہے بوے وال تک دے جاندی ہے تے دل دے اندر کی ہے دل دا حال کی ہے دل ڈاڈائی گھبرایا تے جدوں دل دے وچوں اے آواز نکلی رب العالمین دی بارگاہ دے اندر اس نے عرض کی تھی مولا میں بے شک ماڑیاں بے شک کمزوراں تو جاننا ہے میں خالی گود لے کے جاواں گی لوگ تانے دین گے لوگ میرے تے باتاں کسن گے میں خالی جھولی لے کے مکے دے وچوں آ گئیاں تے دل ڈاڈائی گھبرایا رحمت نے پھیرا پایا رحمت نے پھیرا پایا تے رحمت دا جھلا جھلیا
سرکار دا بوا کھلیا ہے کیونکہ آستانہ ہوئے. اور حضرت علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ ایسے کہ دار ہوئے جتوں کوئی خالی مردہ. تے شاعر نے ترجمانی کر دیا ہے کہ رحمت دا جلا جلیا ہے سرکار دا بوا کھلیا ہے. جس وقت میرے کریم آقا دا دروازہ کھلیا حضرت علیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ امید لگ گئی. اندروں ایک آن والی آئی. وہ آن والی کون سی؟ ایک لونڈی باہر آئی. ایک لونڈی باہر آئی انہیں آکھیا کیڑی مائی ہے؟ سیدہ علیمہ سعدیہ نو پوچھن لگی آن والی ہے تو کون ہے؟ اس دروازے تے کیویں بیٹھی ہے؟ حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے اے مائی نہیں میں دائی ہے. انہیں باں پکڑ اٹھایا ہے نالے فرمایا ہے نیا تینوں نال لے جاواں میں تے ایک نوری مکھ وکھاواں میں. اس لونڈی نے کہا جی آ کے اس دروازے تے بہن والی اگر تو دائی ہے آ میرے نال چل میں ایک اللہ دا محبوب وکھاواں تینوں بدوہا دے چہرے والا دکھاواں واللائل دیاں زلفاں والا دکھاواں. زہری صاحب فرماندے نے آکھیا نیاز نہ آ تینوں نال لے جاواں میں ایک نوری مکھ وکھاواں میں نیا تینوں نال لے جاواں میں ایک نوری مکھ وکھاواں میں. ساڈے بیڑے او چن چڑھیا اے جندا چن نے بھی کلمہ. تے پیر میر علی شاہ رحمت اللہ علیہ دی روح تڑپی. آپ فرماندے نے مکھ چند بدر شاشانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھیں مد بریاں سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اجمل کا او کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھیں کتھے جا لڑیاں. انہیں آکھیا نیا تینوں نال جاواں میں ایک نوری مکھ وکھاواں میں. ساڈے بیڑے او چن چڑھیا اے جندا چن نے بھی کلمہ پڑھیا جندا چن نے بھی کلمہ پڑھیا. ہن دائی اندر آئی تے سونے وال جاتی پائی. اس وقت میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ایک بالکل سفید چمکدار کپڑے دے اندر تشریف فرمانے لیٹے ہوئے نے. میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے آپ دے جسم مبارک دے ہوتے ایک سفید کپڑا سیدہ علیمہ فرما دیا نے. میرے کریم آقا دے تھلے ایک گدا بچھیا جڑا انتہائی
آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرمانے آپ فرما دیا نے ان جس وقت میں اندر گئیاں ان اندر دائی اندر آئیے سونے والا نظر چاہ پائیے تے دل اپنا پھڑ کے بہ گئیے سونے والا تقدیر رہ گئی دل اپنا پھڑ کے جو ہی کریم آقا دے ودعا دے چہرے تے نظر پئی ٹک ٹکی لا کے ویکھی جا رہی ہے کیونکہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے سیدنا یوسف علیہ السلام اللہ تعالیٰ نے ادھا حسن عطا فرمایا کہ انہیں دا حسن دا کمال سی کوئی نظر بھر کے ویکھ نہیں سی سکدا آپ اپنے چہرے تے نقاب رکھ دے سن کسے دی نظر ٹک دی نہیں سی اگر کوئی ویکھ لیندا نظر بھر کے تے اکھاں دی بنائی چلے جاندے سیدنا یوسف علیہ السلام تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یوسف علیہ السلام دے حسن دے اندر سباحت سی میں اس کی مثال دے کے بات سمجھا رہا سورج بھی روشن چاند بھی روشن ہے لیکن کیا سورج وال کوئی دیکھ سکتا سورج وال کوئی دیکھ نہیں سکتا اکھ ٹک دی نہیں اور 14ویں رات دا چند ہوئے اپنی آبو تاب دے اندر تے بندہ دیکھے تے پھر دل کر دے دیکھی جائے میرے کریم آقا نے فرمایا سورج دی روشنی دے اندر سباحت ان دے تے نظر نہیں ٹک دی یوسف علیہ السلام دے حسن دے اندر سبال سے لہذا نظر ٹک دی نہیں سی اللہ نے میرے حسن دے اندر ملاحت رکھی ہے جڑا ایک دفعہ بیک لوے پھر نظر ہٹ دی نہیں اس واسطے دل اپنا پھڑ کے بہ گئی ہے سونے وال تقدیر رہ گئی ہے تے لکھ لکھ شکر منا دیئے لکھ لکھ شکر منایا ہے سونے نو سینے لایا ہے نالے موائے فرمان دی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو ہی سینے دنال لا کے آپ اپنے خامن دے کول گئیاں نہیں تے جا کے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اپنا سجا دودھ پیش کیتا حلیمہ سعدیہ فرما دیا نے اس تو پہلے میرے چھاتی دے اندر دودھ دا قطرہ بھی نہیں سی جس وقت کریم آقا نو پیش کیتا اللہ نے دودھ دیا نیرہ چلا دیتیاں میرے کریم آقا نے سجی سیڈ دے دودھ تناول فرمایا ہے جس وقت میں دوسری سیڈ کھبی سیڈ پیش کی تھی کریم آقا نے انکار کر دیتا ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا ہے اے ماں حلیمہ میں جاننا ماں میرے نال میرا ایک رضائی بھائی بھی ہے حلیمہ سعدیہ دا بیٹا آپ نے گود دے اندر اپنے معصوم لباں دے وچ فرمایا ہے اے ماں میں جاننا ماں میرا ایک بھائی بھی ہے ادھر حق ہوندا ہے میں انصاف کرنے واسطے آیا ماں جس نبی نے آن والے وقت دے اندر کائنات نو انصاف سکھانا سی او نبی خود کیویں بے انصافی کر سکدا سی سیدہ حلیمہ سعدیہ فرما دیا نے رب کعبہ دی قسم پورے 2 سال میرے آقا نے ایک پاسے سجے پاسے پیتا ہے کھبے پاسے نہیں پیتا دسیا میرے بھائی دا حق ہے بعض لوگاں نے اندے تے بھی اعتراض کیتا دیکھو جی نبی پاک نے حلیمہ سعدیہ دا دودھ پیتا سنیاں دے نے سنی شور کر دے نے معاذ اللہ حلیمہ تے یہودن سے موسیٰ علیہ السلام نے اپنی ماں تو علاوہ دوسری ماں دا دودھ نہیں پیتا تے ساڑھے نبی تے سب نبیاں دے نبی نے
ساڈے نبی نے اپنی ماں تو علاوہ دوسرے دودھ کیویں پی لیا؟ تو جنہ نے اعتراض کیتا، میں بات لمبی نہیں کرتا، اختصار نہ لے وے، اعتراض کرنے والے کدی اپنے گھر نو ویکھ لے، کدی اپنے گھر نو نظر مارن، انہاں دیاں کتاباں دے اندر فقیر ثابت نہ کرے تے مجرم ہے۔ اپنیاں کتاباں پڑھ لو نا، اپنے علماء دیاں کتاباں پڑھو، جنہ نے تسی ایک ماں حلیمہ دا انکار کر دیو، جنہ نے 4 ماواں دا ذکر کیتا کہ نبی پاک دی رضائی 4 ماواں نے، نبی پاک نے 4 ماواں دا دودھ پیتا ہے۔ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کم کم کہہ کے پئی جگاوے، حلیمہ سعدیہ نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ انور تو کپڑا ہٹایا ہے، کم کم کہہ کے پئی جگاوے، سر موچ میں صدقے جاوے، ہوئی دل نو بڑی تسلی سونے نو لے کے چلی۔ حضرت حلیمہ سعدیہ کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نو لے کے جس وقت اپنے خامد دے کول آئیاں نے تے رات ہوئی، بیٹا بھی سیر ہو گیا، حلیمہ سعدیہ فرما دیا نے جدو میرا بیٹا سو گیا ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم بھی آرام فرما رہے نے، میرا خامد برتن لے کے اونٹنی بل گیا ہے، حالانکہ اونٹنی دا حال ایسی ان دے تھنا دے اندر بالکل دودھ خشک ہو گیا سی، خشک سالی دی وجہ تو جس وقت میرا خامد گیا برتن لے کے تے برتن بھر کے واپس آیا، چہرے تے خوشی دے آثار نے آ کے کہنے لگیا اے حلیمہ مینوں انج لگدا ہے جڑا بیٹا جڑا بچہ سانو اللہ نے عطا کیتا ہے اے اللہ دا خاص محبوب ہے، اے آندا رہ گیا ہے ساڈی جھگی دے اندر، ساڈے کیمپ دے اندر، ساڈے جھونپڑی دے اندر اللہ دیاں رحمتاں آ گئیاں نے۔ حلیمہ سعدیہ اختصار نال عرض کرنا ٹائم ہو گیا ہے، حلیمہ سعدیہ میرے کریم آقا نو مکے لے کے چلیاں، او گدی او اونٹنی جڑی چل نہیں سی سکدی، حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اونٹنی تے سوار ہوئیاں نے، اگے حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دا خامد پچھے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو گود دے وچ لے کے حلیمہ سعدیہ بیٹھیاں نے، اونٹنی نو چلن دے واسطے اٹھن واسطے حکم دیتا، اونٹنی اٹھ دی نہیں، اونٹنی چل دی نہیں، تے سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دا خامد کہن لگیا حلیمہ اونٹنی چلن دا نا نہیں لیندی، مینوں انج لگدا ہے جس محبوب نو تو لے کے آئی ہے اس محبوب نو مہار پکڑانی پوے گی، سوار بدلنا پوے گا، ڈرائیور بدلنا پوے گا۔ جس وقت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ محبوب نو لے کے اگے بیٹھیاں، پچھے آپ دا خامد بیٹھا، میرے رب دی غیرت نے گوارا نہیں کیتا، حلیمہ تیرا خامد اگے بڑھے میرے محبوب نو کنڈ ہوئے، محبوب اگے تشریف فرمائے، کریم آقا نے مہار پکڑی ہے، اے اونٹنی ہن جس وقت جڑی چل دی نہیں سی، اے برق رفتار ہو گئی ہے، بجلی دی طرح جا رہی ہے، تے نال دیاں دے کولوں جڑیاں کچھ پہلے مکے دے وچوں چل گئیاں سن، کافی سفر طے کر گئیاں سن، انہاں دے کولوں جدوں بجلی دی طرح لنگی تے پوچھن لگیاں حلیمہ رک جا ٹھہر جا سانو اے تے دس دے تیری سواری چل دی نہیں سی، تیری اونٹنی چل نہیں سی سکدی، اسی رک رک کے تینوں نال ملا دیاں سا، ہن کی ہو گیا ہے سواری کتوں لے لئیے اتنی طاقتوار؟ حلیمہ سعدیہ فرما دیاں نے او کملیو
سواری ہوئی ہے، سواری نہیں بدلی بلکہ سوار بدل گیا ہے۔ سواری نہیں بدلی، سوار بدل گیا ہے۔ اگلے جمعہ المبارک دے زندگی رہی تھی انشاءاللہ ایتھوں ہی شروع کرانگا۔